برصغیر دے عظیم صوفی بزرگ حضرت داتا گنج بخش علی ہجویری رحمۃ اللہ علیہ دے 983ویں سالانہ عرس مبارک دی 3 روزہ تقریبات دا آغاز ہو چکیا ہے۔ نائب وزیراعظم سینیٹر محمد اسحاق ڈار نے رسم چادر پوشی تے دودھ دی سبیل دا افتتاح کر کے باقاعدہ آغاز کیتا۔ تقریبات 4 اگست تک جاری رہن گیاں۔ تفصیلات بلال غوری دی رپورٹ وچ۔ عرس دے تنوں دیہاڑ قرآن خوانی، ختم خواجگان، محفل نعت، محفل سماع، قوالی، ذکر و اذکار، علمی تے روحانی کانفرنساں، مقابلہ حسن قرات، نعت خوانی تے محفل سماع دی خصوصی انتظامات کیتے گئے نیں۔ ایہدے نال نال ہور کئی دینی تے روحانی تقریباں وی منعقد کیتیاں جان گیاں۔ دا 983واں عرس ہے اور لوگ جوق در جوق آ رہے نیں، حضور کولوں فیض حاصل کر رہے نیں اور الحمدللہ بڑا بہترین انتظام چل رہیا ہے۔ روحانی سکون ملدا وے۔ اللہ تعالیٰ نیک ولی نیں، اللہ تعالیٰ ایہناں دے طفیل دے مطابق سانوں اللہ تعالیٰ دین تے عمل کرن دی توفیق دیوے۔ محکمہ اوقاف ولوں شہر دی وکھ وکھ تھاواں توں زائرین لئی مفت شٹل بس سروس دا انتظام وی کیتا گیا ہے۔ عقیدت مند زائرین ولوں جگہ جگہ دودھ تے ٹھنڈے پانی دیاں سبیلاں لائیاں گئیاں نیں، جد کہ لنگر دا وی وسیع انتظام موجود ہے، تاں جے دور دراز توں آن والے زائرین نوں ہر ممکن سہولت مہیا ہو سکے۔ حضرت داتا گنج بخش رحمۃ اللہ علیہ دے سالانہ عرس پاک تے محکمہ اوقاف مذہبی امور پنجاب نے بڑے اچھے انتظامات کیتے نیں زائرین دی سہولت واسطے۔ ہر جگہ تے لنگر دا اہتمام ہے، دودھ دی سبیل ہے، سکیورٹی دا بڑا اچھا انتظام ہے، لوگاں نال تعاون کیتا جا رہیا ہے۔ محکمہ اوقاف ولوں فول پروف سکیورٹی انتظامات، کنٹرول روم، ہیلپ ڈیسک، رہنمائی مراکز، خواتین، بزرگ شہریاں تے خصوصی افراد لئی الگ الگ سہولتاں فراہم کیتیاں گئیاں نیں، تاں جے عرس مبارک وچ شریک ہون والے سارے زائرین نوں پرامن، محفوظ تے روحانی ماحول دے نال ہر ممکن سہولت مہیا کیتی جا سکے۔ بلال غوری، چوپال، لاہور۔